ਮੈਨੂੰ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਕਿ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਅੱਜ ਸਾਨੂੰ ਬੇਟੇ ਦੀ ਸ਼ਾਨ ਸੁਣਾਓ ਤੇ ਬਹਿਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਸੁਣਾਓ ਆਖਰ ਤੇ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ جی جی بیٹیاں اور بہنوں کا ذکر انشاءاللہ تو میرا خیال ہے کہ آج میں تو قرآن مجید فرقان حمید اور احادیث دی روح نال بیٹی اور بہن دی عظمت جڑی اسلام وچ نبی پاک نے عطا فرمائی اور آخر تے انشاءاللہ حسنین کریمین طیبین طاہرین دا ذکر پاک کریں گے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز اس حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں لوگ رب کو پتر مانگ دینے میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے قد ابراہیم علیہ السلام نے عرض کی تھی ربی حبلی من الصالحین منو نیک تے صالح پتر عطا فرما قد زکریہ علیہ السلام نے عرض کی تھی ربی حبلی من لدنک ذریۃ طیبہ منو پاک پتر عطا فرما قرآن مجید کے اندر اللہ رب العزت نے فرمایا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین ایمان والے نے بھی رب کو اپنے پتر منگے وارث منگے پر جدو رب کائنات نے بیٹی تے بیٹے دا ذکر فرمایا تے رب نے قرآن چو دیاں دا ذکر پہلے کیتا تے پتران دا ذکر بعد کیتا فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں عرب دے معاشرے دے اندر آؤ میں تھوڑا جے سیر کراواں کہ عرب دے معاشرے چا عورت دی قدر کوئی نہیں نہ ماں دی قدر نہ بیٹی دی قدر نہ بیوی دی تے نہ بہن دی قدر دور جاہلیت دے اندر نبی پاک دی آمد طیبات تو پہلے حضور دی بیست تو پہلے کتابات لکھے ہے کہ عرب دے اندر اگر باپ فوت ہو جاندہ ہے تے وڈا پتر اپنی ماں نال شادی کر لیندے یعنی ماں دی قدر کوئی نہیں بیویاں تے پاؤں دی جتی سمجھ دے عرب دے اندر ایک میلہ لگتا چھ جنہوں اقاز دا میلہ یا اقاز دی منڈی کیا جاندہ سی لکھاں دی تعداد چ لوگ جمع ہوندے تھے اسٹیج سجایا جاتا ہے تے عرب دے شعراء اپنے شعر پڑھ دینے غزلاں تے نظمہ پڑھ دینے وہ اپنی بیوی دی شان چ غزل لکھ کے لے آندے نے کہ میری بیوی دی زلف اس طرح دی ہے میری بیوی دی اکھ اس طرح دی ہے او دے ہونٹ اس طرح گردن اس طرح دی ہے تو لوگ واہ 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 کر دینا غیرت مند انسان اپنے گھر دی خاتون دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا مگر وہ لکھاں دے اجتماع چ کھلو کے تے اپنی بیوی دی حسن دیا غزلاں پڑھ دے تے لوگ واہ واہ کر دے یعنی کہ نہ ماں دی قدر نہ بیوی دی قدر اور بہنہ تے بیٹیاں تے زندہ ہی دفن کر دے اگر کسی مرد نو پتہ لگ جاندہ ہے کہ بچی بچے دی ولادت دا ویلہ تے وہ پہاڑاں دی غاراں چ جا کے چپ جاندہ ہے اگر غلام جا کے کہندہ ہے کہ تیرے گھر پتر ہویا تے واپس شہر چاہ جاندہ ہے اگر غلام کہندہ ہے کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی تے وہ غار چ کئی دن نہیں نکلدا کہ میں شرمندہ ہو گیا کہ میرے گھر بیٹی پیدا ہوئی یعنی کہ بیٹی تے بہن وہ آر سمجھ دینے شرمندگی دبائے سمجھ دینے پر جب کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نا تو لوگ دھیاں زندہ دفن پہ کر دینے محمد عربی دی دھی ہوندی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاتے ملک برادران آج کوئی بیٹی نال پیار کرے نا تو کوئی بڑی بات نہیں پر جس معاشرے چ لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے اس معاشرے چ کملی والے دی بیٹی ہوندی ہے تو سونا اٹھ کے کھڑا ہو جاتا ہے برے والا درین والے سچی دسو جتے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کھڑی رہ جاتی اور جتے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل بھی کھڑی رہ جاتی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ تو عمرہ کرن مکے آئے امام بخاری نے لکھا کہ کملی والے آقا علیہ السلام نے چند دن مکے گزارے عمرہ کر کے جدو حضور واپس مدینے وال لوٹن لگے نا تے مدینے تو مکے تو باہر ایک چھوٹی جی بچی نے دوڑ کے میرے نبی نے جپھا مار لیا تے جپھا مار کے کہنے لگی یا رسول اللہ میرا مکے جو کوئی نہیں منو نال لے جو رسول عربی صلی اللہ علیہ وسلم نے غور کر کے دیکھا تے بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چچا جان حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ کملی والے آقا علیہ السلام نے اس بچی نو سینے لایا تے چاچے دی یاد آئی میرے نبی سید الشہداء نو یاد کر کے بڑی دیر روندے رہے
بعد اجتماع صحابہ بلوے کے حضور نے فرمایا صحابہ اس بچی نو میں مدینے لے چلے ہیں پر انہوں پالے گا کون؟ کون پالے گا؟ کون ایدی ذمہ داری لے گا؟ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ نوٹ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو نو میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال پالو گے؟ عرض کی تھی سونے آنجے تو ہاڑے چاچے دی بیٹی ہے تو میرے بھی چاچے دی بیٹی ہے، یا رسول اللہ انہوں میں پالاں گا۔ حضرت عقیل مولا علی دے چھوٹے بھائی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو انہوں میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی یا رسول اللہ اس بچی دے میرے دو رشتے ہیں، ایک تے میرے چاچے دی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے، تو میرے اس بچی نہ دو رشتے نے منو دے دو۔ حضور دے صحابی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالاں گا۔ فرمایا تسی کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ امیر حمزہ میرے بچپن دے بیلی سن، پر جدو مدینہ تے یا بعد جو تساں بھائی بھائی بنایا نا صحابہ نو، ایک مکہ دا صحابی تے ایک مدینے دا، بھائی بھائی بنائے، پر جدو میری تے امیر حمزہ دی باری آئی نا تے ساڑی یاری دی وجہ تو اسی دو میں مکہ دے ساں تساں سانو بھائی بھائی بنایا سا، اے میرے بھائی دی بیٹی ہے، میری بتیجی لگ رہی ہے، میں نو دے دو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بچی حضرت عقیل نو دے دو، کیونکہ ماں دے بعد خالہ دا زیادہ حق ہے۔ بگرے والا دے رہن والیو 487 والیو تو قرب و جوار تو آن والیو کملی والے نہیں نہ آئے تے بچی پیدا ہو دیئے تے کوئی کہندہ انہوں مینو دے دیو انہوں میں دردناک طریقے نال ماراں گا، ایک کہندہ مینو دے دیو انہوں میں ماراں گا، ایک کہندہ مینو دے دیو میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاوہ ہن بیٹی ہوں دیئے تے کوئی کہندہ مینو دے دیو میں پالاں گا، وہ کہندہ میں پالاں گا، وہ کہندہ میں پالاں گا۔ ایسے میرے نبی نے عظمت دست دیتی کان ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے ایسی حقوق دی پہچان دسی، ایسی فرائض دی پہچان دسی کہ لوگ کہندے نے لے آؤ مینوں دے دو میں پالاں گا۔ آ اسلام دا حسن میرے نبی آقا علیہ السلام نے ماں دے قدمت علیہ جنت لے آکے رکھ دیتی، باپ جنت دا دروازہ بن گیا، نیک بیوی جنت دی ساتھی بن گئی، بہنہ تے بیٹی جنت دی راہ داری تے ٹکٹا بن گئیاں۔ کون ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے آؤ میں دساں کہ بیٹی نو کیسی عظمت عطا کی تھی۔ لے چلا سائیں سردار دے دربار ہوتے پہلے، میں نے پتہ رات دے 3:15 بجے بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ ہی نہیں، تے انہیں بجے بندہ تقریر کریں جو گا بری رہندہ اے گوڑے چھڑو نال دے بیلی دا ہاتھ چوکے انہیں کچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاؤ اسٹیج والے انہوں کو صحیح نہیں بولے گیا تسی بولو بلا بے سبحان اللہ تو انہوں اچھا بٹھایا کہ تسی اچھی سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے حاجی جا رہے نے اپنے ابو نال حاج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سومے خواب جو مدینے والا آپ آوے تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل جو سونے دا دیدار کرا دے سائیں سردار کیا دا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی طیبہ کہ بیٹے شہید باپ نبی او جنت دی حکمران دے سالار فاطمہ اور ولیان دی بوسا گائے جان دی اے ولیان دی بوسا گائے
نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی مگے مگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جن کبھی شریعت نے منع کیتا ہوتا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا شریعت منع نہ کر دی سیدہ لوگی کعبے دا طواف کر دے میرا جی کرنا میں تو ہڈی تربت انور دا طواف کرا رضوی صاحب میں نے جب پڑھیا کرنا سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی انہوں کہندے سی جد حضور میں صدقے بدول دے فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے ایک اور سبحان اللہ بولو میں مڑ واپس آئے سیدہ کائنات اماشہ صدیقہ دے گھر بچے ایکو دیوار سی میرے آقا تو دیوار بھی برداشت نہ ہوئی تھی حضور نے دے کھڑکی کھول لے سارا دن بیٹی نو کھڑکی جوڑ دے ہم پھر دے ہم ویکھنا پھر بھی برداشت نہیں ہوتا کہ 5 وقت دی نماز پڑھ کے پہلے بیٹی دے حجرے چ جاندے نے پھر اپنے گھر آندے حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں گرمیاں دی دوپہر دا ویلا تے نبی پاک دا دل اداس سے بیٹی نو مل کے آواں حضور حجرے چائے تے ویکھیا تندور وچ بیٹی روٹیاں پی لگاوے پیشانی اقدس تے پسینے دے قطرات مبارک نے لوکو بیٹی کالج تو یونیورسٹی تو یا جاب تو واپس آ کے روٹیاں پکان لگے نا تے ماں پتہ کی کہندی بیٹی تو ہٹ تو تھکی آئی ہیں تینوں میں روٹی پکا دے اتھے ماں تے ہے کوئی نہیں پر رسول کریم نے فرمایا بیٹی تو پیچھے ہٹ جا تو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے پھر کائنات دی نگاہ نے وہ عجیب منظر ویکھا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے کملی والا روٹیاں پہ لگاوے چند روٹیاں لگا کے میرے آقا اپنے گھر آئے نا تھوڑی دیر کے بعد سیدہ بھی پردہ کر کے آگئی حضور نے اٹھ کے بیٹی دا استقبال کی تا متھا چومیا فرمایا بیٹی میں تے ہون مل کے آ رہے ہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑیاں روٹیاں تسی لگائیاں پک گئیاں پر جیڑیاں میں لگائیاں وہ نہیں پئی پک گئیاں جیڑیاں تسی لگا کے آئے وہ نہیں پک رہیاں میرے والیاں پک گئیاں متھا چوم کے فرمایا بیٹی یہ تو دنیا دی آگے نا کدے دوزخ دی آگ بھی آ جائے تے یہ روٹیاں نہیں پکنیاں ہاتھ محمد دے لگ گئے وہ جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جو دی آدمت تے جنہوں میرا نبی فرمائے فاطمہ ٹکڑا ہی محمد ہے کیا شانہ یہ تے ہوگی بیٹی دی گل آمد انہوں ہن بہن دی سنا نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک کبھی
قبیلے دے نال مسلمانہ دی صحابہ دی جنگ ہوئی تے صحابہ نے انہوں نے چند افراد قید کر کے نا گرفتار کیتے تو انہوں نے ایک غار قیدی بنا لیا. نبی کریم علیہ السلام نے لوگوں نے بڑی سفارش ڈالی, بڑے قبیلیاں دے سردار آئے کہ حضور ساڈے قیدی چھوڑ دیو, پر میرے آقا نے صحابہ نے مشورہ کیتا کہ اجے قیدی نہیں چھوڑنے, جنگی قیدی نہیں. وہ قبیلے والے جدو گاؤں گئے نا تو اس قبیلے دے اندر ایک عورت ہے جیدہ نام ہے حضرت شیمہ تے میرے نبی دی باجی لگ دی ہے. او شیمہ جڑی اماں حلیمہ دی بیٹی ہے جنہیں بچپن چ میرے نبی نے انیاں لوریاں دیتیاں, اینیاں لوریاں دیتیاں کہ اماں حلیمہ نے کہنا نہیں شیمہ تیرا ویر ستا نہیں سو لیندے اچھا کیوں بولنی ہے, تے کہندیاں ہوندیاں سن امی اے سو جاندہ میرا دل نہیں لگدا, میں اچھا بول رہی ہیں جلدی اٹھے میں نے لوریاں دے. وہ حضرت شیمہ دی شادی اس قبیلے وچ ہوئی. قبیلے والے پریشان مدینے تو لوٹے تھے, انہوں نے بیبیاں نے پوچھا کیوں پریشان ہو, آکھیا مدینے کا رب دا نبی ہے, انہوں نے صحابہ نے ساڑھے قیدی بندے کر لینے تے چھوڑنے نے سفارش نہیں منی جا رہی. پوچھا انہوں دا نام کی ہے, آکھیا انہوں دا نام محمد. حضرت شیمہ کہہ لگیا پھر انج کرو ایک باری میں محمد کو لے جو میں سارے چھوڑا کے لے آواں گی. لوگوں نے آکھیا بی بی ہوتے بڑے بڑے قبیلے دے سردار گئے پر کسی دی مننی نہیں جا رہی, تو قبیلے دی عام دی عورت کیویں چھڑاویں گی. کہنے لگے میں نے ایک باری محمد کو لے کے تے جاؤ. لوگ آکھیا تیرا محمد نہ رشتہ کی ہے, کہنے لگے میں نے اوتھے لے جاؤ پھر محمد تو انہوں دسن گے میرا ادھا نہ رشتہ کی ہے. لوگوں نے اعتماد ویکھیا تے لے آئے. نوجوانوں جڑے پہلے حضرت شیمہ میرے نبی دی بارگاہ دے اندر آئیاں, امام ابن کثیر نے لکھیا جڑے بلے بین دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی. میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تو کون ہے, ابن کثیر نے فرمایا اس ویلے بین نے اپنا نام نہیں دسیا, اپنی گردن تو انج کر کے کپڑا ہٹایا تے کپڑا ہٹا کے کہندیاں سونیا میں تینوں بچپن چ انیاں لوریاں دتیاں نے, اجے تک تیرے دنداں دے نشان میری گردن تے لگے ہوئے نہیں. کملی والے اٹھ کے کھڑے ہو گئے, فرمایا لوگوں میری باجی شیمہ آئی ہے, میری باجی شیمہ آئی ہے, اماں حلیمہ آئی, میرے نبی نے کملی بچھا دیتی. پر جب باجی شیمہ آئی بیٹھا لگی میرے نبی نے پھر کملی بچھا دیتی. بہن اپنی کملی تے بٹھایا, میرے آقا تے میرے آقا دی بہن بہ گئے. بڑی دیر تک نبی دے بچپن دیاں گلاں ہوندیاں رہیاں, اماں حلیمہ دیاں یاداں نال بھی تے بہن روندے رہے. میرے آقا نے فرمایا باجی کدھر آئیاں, عرض کر دیا نے کملی والی آؤ, میرے قبیلے دے چند لوگ تساں قیدی بنا لینے, میں قبیلے جی کہہ کے آئی ہوں محمد بڑیاں لاجا رکھن والا ہے, آپ بھی سخی ہے, او دی ماں بھی سخیہ ہے, او دا خاندان بھی سخی ہے. میں کہہ کے آئی ہوں میں سارے قیدی چھڑا کے لے آواں گی. عرض کر دیا نے کملی والی آؤ, اج تیری بہن دے سسرال دا معاملہ ہی, کملی والی بہن دی عزت دا معاملہ ہی. میرے آقا علیہ السلام دیاں کنجیاں شروع آ گئی. فرمایا صاحب آؤ, مینوں لوریاں دین والی باجی اپنے بندے قیدی چھڑاون آئی ہے. صحابہ چیخ مار کے رون لگ پئے. عرض کی کملی والی آؤ, تیرے تو جند بھی قربان ہے, جان بھی قربان ہے. میرے آقا علیہ السلام نے قیدی چھوڑ دیتے ہیں. نوجوانوں جدو بہن ٹرن لگی, نبی کریم نے 40 بکریاں بہن نو دیتیاں, ایک نوکرانی دیتی, 2 غلام دیتے. جدو بہن ٹرن لگی متھا چمنگے ٹر پئی. میرے آقا نے بہن پیار کر کے آن والی امت نو دسیا, جدو بیٹیاں تے بہنا پوے آ جاؤن خالی نہ ٹورے آ جائے, انج ٹورے آ جائے جی میں محمد نے بہن ٹوری ٹورے آ جائے کملی والے بہن ٹورے. وہ مدینے دیا تاجدارہ تیری عظمت تو صدقے جاواں. عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے جس ویلے تشریف لیا ملی آؤں تے بھر گئے کاسے خاک
والی میاں صاحب فرما دینے دھیاں لئی پردیس بے باپ لے پتران لئی جاگیرہ اے چھپ رہنا مو کچھ نہ کہنا اے چھپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دھیاں میرے نبی نے ایڈا سونا نوجوان لگا کہ چہرے تے نقاب رکھدا سی اتنا حسین سی 700 افراد قبیلے دا سردار تے چودھری رات نو میرے نبی دعا کیتی اللہم ارزق الاسلام رحمت قلبی یا اللہ انہوں ایمان دی دولت دے انہوں میں جنت دا وارث بنا دے صبح دائیہ قلبی آئے تے عرض کیتی یا رسول اللہ میں اللہ دا پیغام سناؤ میرے نبی پیغام سناؤ کہہ لگے کلمہ تے پڑھ لما پر گناہ پڑھ کی تے تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا تو کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا کچھ نہیں کہنا کلمہ پڑھیا پھر رونے فرمایا کیوں رونے عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے انہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا کہہ لگے میں 70 قبیلے دیاں بچیاں زندہ دفن کی میرے نبی زاروں کی تاکبیر جو سب آج کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے آن گمانڈ والے رشتہ دار بھی آکے کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دے ہوں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارک دینا رسول کریم علیہ السلام نے روئے نا تے جبریل آکے عرض کی تینوں کہہ دے پچھلے دی معافی تے آئندہ نہ کریں معافی مل کے رو رہے فرما کیوں رونا ہے عرض کی تھی سید عالم ایک گناہ یاد ہے تو آڑے رب نے اونے معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لی جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پارلمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کر دی یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جو دروازہ کھڑکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے ان تیاں والے بیٹھے ہو بہنہ والے بیٹھے ہو انہاں تیاں تے بہنہ نو نا پیوما تے بیرہ تے بڑے مان ہوندے جے عید گزری تے عید ہون والی ہے تو اسی غور کرو اپنے بیٹے چھ بچی چھوٹی ہوئی ہے جوان ہوئے رضوی صاحب جو عید نزدیک ہوندی ہے تے بچیاں اپنے ویرانوں تو نہیں کہہ دیا میں نو عید دے کپڑے لے دیو بڑے باپ نو کہہ دیا مجھے میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے آج بھی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے بنا تے بہن رو کے باپ والے بیکھے نا تے باپ کہتا نا جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جھوندہ ہے اس ویلے تیاں دے مان بادے جاندے تے بچیاں دل چکن دیا ربا میرا باپ جھوندہ ہی روے تسی محفل دے آئیو تے بیٹی کنو آکھا ہوگا بیٹی میرے کپڑے استری کر دے اتوار دا دن چھوٹی دا دن ہوئے نا تے بچیاں نو آکھے نا باپ کے بیٹا میرے کپڑے استری کرنا تے بچیاں جلدی جلدی پوچھ دیا ابو جی کتھے چلے ہو کتھے چلے ہو وہ جڑا پوچھ دی نا کتھے چلے ہو دے پیچھے بچی دی اڈیک ہوندی کیونکہ باپ گھر نہ ہویا تے بچی نو غیر تحفظ محسوس ہوندے باپ گھروں تے بچیاں جے لگ دے جی میں بڑیاں محفوظ ہیں باپ نو بچی پوچھ دی کتھے چلے ہو باپ دسے نا میں محفل تے چلے ہاں میں شادی تے چلے ہاں میں کسے محفل تے میں کسے دعوت تے جا رہے ہاں تے بچیاں اگلا سوال جلدی جلدی پوچھ دی ابو جی کدوں آؤ گے کدوں آؤ کیونکہ باپ نے آنا تے بیٹی نو سکون ملنے بھائی نے آنا تے بہن نو سکون ملنے وہ جلدی پوچھ دی کدوں آؤ بچی جنہیں باپ وکھے نہیں داہیہ قلبی پوچھا نا اتنا مان سے کہنے لگی آنے والیا میں اپنے ابو دی بیٹی میں انہیں نام نہیں دسیا کہنے لگی میں اسے گھر دے مالک دی بیٹی ہیں عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اسے گھر دا مالک عرض کی تھی کملی والے نایا کیا بچی نے میری اللہ نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے دیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے
ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی دی کملی والے بچی دی صورت میرے نال مل دی آئی اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل دی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی نہ اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ یا کھے عرض کی دی سونیوں دی ماں نے قدم پڑ لے کہنے لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی بڑے چامن پال دی رہی ہیں عرض کی دی سونیاں ترسنا آیا بیوی نو دھکا ماریا بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھ دیئے بابا اتنے ٹر گیا سے میں تیریاں راواں ویخ دی رہی ہوں تے بابا کھلونے لے کے نہیں آیا ہوں آجا بازار میں نو کھلونے لے دے آجا نہ میں جوڑے لے دے بابا کدے نون کے نہیں گئی آجا نون کے چلنے آؤ عرض کی تھی کملی والے آؤ میں بچی نال بول دائی نہیں سنے جنگلی آیا ہوں بچی نو دھپے بیٹھا جو دی کمر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نال میرا پسینہ صاف کر دیئے نالے پانی پیلن دیئے نالے کہہ دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں سنیا قبر تیار ہوئی بیوی میں بچی نو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندہ رہے آؤ کہنے لگی بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مگ دی بابا مرینا میں کھلونے بھی نہیں مگ دی بابا مرینا نون کے بھی نہیں جان دی عرض کی دی کملی والے مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ بھی نہیں چندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا ہویا آؤ میں مٹی پاندہ رونے آخری ویلے آسمان بل بکھے آؤ کہنے لگی نیلی چھت بالے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنے کدوں تک مردیاں رواں گی آؤ کہنے لگی ربا نہ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی آنا والے آؤ ذرا جلدی آجا دھیاں مر چلیاں آنی عرض کی تھی کملی والے بچی دفنے ہو گئی میرے آقا انار ہے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکے دایا چپ کر جاؤں کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں ڈی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری گل سنائی تھے میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ دو باری تین باری گل سن کے میرے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے تین بیٹیاں ایک دیجے فرمایا دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی دے بہن نو پال کے جوان کر کے شادی کرے جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نام دی انگلی ہوں دی